تے اوہ مراثی نکلیا نا باہر تے کول سی چھانی تے اوہ کھکھڑیاں والے کسے آواز دتا، "کھکھڑیاں لو، کھکھڑیاں۔" جی۔ اوہنے اوہ دتی چھانی تے اوہنے آکھیا بئی ایہدا کی لبھدا اے؟ جو کوئی لبھدا ای اوہ وی دے چھڈ۔ اوہنے چھوٹا جیہا خربوزہ پھڑایا تے اوہنے آپی نہ دل کیتا کھانے تے بئی دادی نوں دیاں دا، اوہ خوش ہووے گی۔ اوہنوں جا کے جے دتا نا خربوزہ تے اوہنے کھادا تے اوہنوں لگا مٹھا۔ تے اوہنے آکھیا، "دادا، ہور لیا، واہوا مٹھیاں سن۔" اوہنے آکھیا، "اکو ای چھانی سی تے جو کوئی لبھا اوہ تینوں لیا دتا تے مکتیاں نیازاں کون پیا ونڈدا؟" اوہنے آکھیا، "فیر انج کر بئی لما پے رہو تے رات نوں جٹاں دیاں چوری کھوہ کے لیا، خورے کیہڑے ویلے مر جانا، اک وار رج کے کھا تے لئیے۔" اوہ جدوں میں گیا نا راتی فیر کھوہن چلیا تے اوہ کرتا تے گل ہے کوئی نہیں سی غریب دے، تے کھیس تے تہمند آیا سی۔ تے اوہنے آکھیا، "ایہدے چ کھیہ ماری ہونی اے، میں لمیا پے رہنا تے سلوار وی میری لے جائے، ایہدے چھٹ بنا کے چک لئیں تے کھیسے چ پنڈ۔" آہ کڑیا وا لالچ۔ اوہنے جا کے نا اوہ ستھن وی لے گیا، پونچے بنھ کے تے اوہ کھکھڑیاں دی بھر لئی تے کھیسے چ پنڈ تے جے لان چکن تے اوہ اجے ماتڑ سیاسی سی، اون نکلی، اوہ بھار تے چوکھا سی نا۔ تے جٹے آکھیا، "مینوں اوتھے نہ اونا پائیں، اورے ای آ جا، جیہڑا آیا ہے میں دادا۔" آکھیا، "آ جا فیر اورے۔" اوہ کول بہا چھڈیا تے جھٹ کو بہا کے تے آکھنا، "جا ٹر جا، تے تہمند وی لاہ چھڈ تے کھیس وی دھر چھڈ تے ستھن وی رہن دے۔ تے اوہ آوے نا روڑیاں دے اوہلے ہو کے وی کتے پین۔" تے دادی چرن نوں سوڑی پے گئی۔ اوہنے آکھیا، "چن وے چنا، میرا گھر آوے بندہ۔" تے دادے آکھیا، "نہ وے چڑھیں چندا، تیرا بندہ ننگ مننگا۔" تے دادی آکھیا، "میرے تتی تے سڑ کے لیکھ۔" تے اوہنے آکھیا، "سچی پچھیں تے نہ تیری اے ستھن تے نہ میرا ای کھیس۔" چنگا فیر خیر ہووے، اینا کی پتہ۔ اوہ جی کوئی مولوی سی تے اوہ مسیتیں پیا وعظ کرے بئی جیہڑے ویلے بندے نوں مر جاندا نا تے دب کے آوی دا۔ جی۔ تے منکر تے نکیر آ جاندے نیں تے اوہ اٹھا کے بہا لیندے نیں، حساب لیندے نیں۔ تے اوہ جنا سی کوئی ایسے طرح ماتڑ ساتھی، اوہنے آکھیا بئی پتہ تے کریے بئی سچی گل اے کہ اونج مولوی پیا ڈراندا سانوں روز آ۔ اوہ جا کے تے کوئی قبر سی ترویں تے اوہدے ای لما پے رہیا۔ تے کسے جٹے دی گھوڑی سوئی سی تے اوہنے آکھیا وچھیری نہ باہرلا پار جائے، میں اوہ لے آواں۔ تے اوتھے جدوں میں گیا نا لین تے سوٹا وی ہتھے ای لے گیا تے اوہ ویکھیا تے جنا لما پیا۔ اوہنے دتی ہج سوٹے دی، "ایہہ کیہڑا اے؟" اوہنے آکھیا، "تسی او حساب لین والے؟" اوہنے آکھیا، "آہو میں ای آں۔" آکھے، "کی حساب اے؟ باہر نکل۔" باہر نکلیا تے اوہنے آکھیا، "وچھیری چک۔" وچھیری چک لئی تے اوہ حویلی جے کھڑی نا، تے اوہنے آکھیا، "ہن جا کے گھر لما پے رہویں، ہن نہ اوتھے جائیں، کوئی کیڑا سنگھ دئی۔" اوہ گھر جا کے لما پے رہیا تے وڈے فیر پیا مولوی آکھے ای، تے اوہنے آکھیا، "نہ روز انرتھ ماریا کر، ذرا کو لمیا پوی دا تے ٹھا لیندے نیں۔" دیندے نیں ہج سوٹے تے وچھیری چکا کے حویلی تیکر کھڑی دی اے تے اوہ آہندے، "گھر ٹر جا، ہن اینا ای حساب اے۔"